فریدا خالق وسے خلق میں، خلق وسے جگ ما۔ کس نوں مندا آکھیے، جے تس بن کوئی نہ۔ پنجابی کلاسک ٹائم، یوسف پنجابی دا خالص خلوص بھریا سلام قبول کرو۔ آس ہے سچے سائیں کولوں جتھے وی ہووگے خیریں سلامتی اوہدی امان وچ ہسدے وسدے رہوو۔ جیہڑے سجن متر پیارے راہ وچ، رستے وچ اپنی منزل ول جا رہے نیں، پروردگار اپنی امان وچ اوہناں نوں اوہناں دی منزل تیکر اپڑائے۔ اور جیہڑے پیارے اپنے پیاریاں نوں سکدے پئے نیں، اوہناں دی اڈیک وچ نیں، اوہناں نوں اوہناں دے پیارے ملائے۔ رب سوہنا کل عالم دے بیمار نیں، اوہناں نوں صحت عطا کرے، ساریاں نوں خوشیاں دیوے۔ جم جم جیو، جگ جگ جیو۔ پنجابی کلاسک ٹائم تہاڈے، ساڈے، ساڈے ساریاں دے اندر دی گل، جو پچھنا چاہندے آں، جو دسنا چاہندے آں، جو آکھنا چاہندے آں، اوہ گل اسیں کلاسک ٹائم چ کرنے آں۔ پچھلے کجھ ہفتیاں توں کوئی ایسی شخصیات، ایسے جی جیہڑے پنجابی کلاسک ٹائم which ساڈا سنگ کردے نیں، ساتھ کردے نیں، بہت گناں والے، بختاں والے، وڈے ناں، اوہناں وچوں ہی اک ایسی شخصیت جنہاں دی اڈیک سی سانوں بڑے چر توں۔ کلاسک ٹائم سنن والے جنے وی سجن متر پیارے بیلی اڈیک وچ سن خان صاحب استاد انور درباری دے۔ خان صاحب بنیادی طور تے کلاسیکل گائک، موسیقار، میوزیشن، ہور بہت ساریاں صفتاں جیہڑیاں کہ اسیں اوہناں کولوں ہی سناں گے۔ اسیں جاندے تے ہے آں، پر اک ایسا بہانہ، اک ایسی گل جیہدے وچ اسیں اوس وڈے بندے دے مونہوں کجھ ایسیاں گلاں ایسے انداز وچ پچھنے آں کہ ساڈے سنن والیاں تیکر وی پہنچ جاوے۔ گلاں کرن نوں اوہناں دیاں صفتاں، اوہناں دیاں وڈیائیاں، اوہناں دے کم تے بہت اک لما سلسلہ ہے۔ شام 84 گھرانہ برصغیر وچ موسیقی دے حوالے نال اک بہت وڈا ناں، اس نوں کون نہیں جاندا؟ استاد ذاکر علی خان، استاد سلامت علی تے نزاکت علی دے بھائی، اوہناں دی شاگردی کیتی۔ اج کلاسک ٹائم which بہت ساریاں گن بھریاں گلاں اور سراں دے رنگ فضا دے راہیں کھلار کے ساڈے دل اور دماغ تے اپنا راج کرن گے۔ جی آیاں نوں استاد جی۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام، سناؤ کی حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تے استاد جی، پہلے تے اسیں شروعات چ ایہہ پچھاں گے کہ انور درباری، جی۔ خان صاحب، انور درباری خان صاحب نال اسیں مخاطب ہاں تے درباری دا لفظ جیہڑا تہاڈے ناں دے نال لگیا، جی، جی۔ ایہدی کوئی خاص وجہ ہے؟ اوہ سر، میں بہت عرصے دی گل ہے، اج توں 20 سال پہلے دی۔ ہاں ہاں۔ کہ استاد بھلی خان بڑے وڈے طبلہ نواز سی۔ استاد بھلی خان۔ ہاں جی، جی۔ بڑا طبلہ یاد سی اوہناں نوں۔ ہاں ہاں۔ اور ایہہ شاہی محلے دے کول استاد نتھے خان دی برسی سی۔ ہاں ہاں۔ اوتھے بڑے وڈے وڈے گائک، کلاسیکل گائک، جنے نامور بندے سی، ساریاں نے گایا۔ جی جی۔ میں استاد ہوراں کولوں راگ درباری چ ترانہ اک یاد کیتا۔ ہاں ہاں۔ شروع کرایا کلاسیکل۔ راگ درباری مینوں بڑا پسند سی۔ اچھا۔ شروع توں ہی۔ ہاں ہاں۔ میں ریڈیو توں اور ٹی وی توں سندا ساں۔ تے میں کہیا، "استاد جی، مینوں کوئی درباری وچ چیز دسو۔" ٹھیک ہے۔ اوہناں مینوں درباری دا ترانہ دسیا۔ اچھا۔ اوہ میں بڑی ریاض کیتی، نالے شوق سی، ہاں ہاں۔ یعنی کہ پسندیدہ راگ سی۔ ہاں ہاں۔ میں فیر استاد بھلی خان دے نال اوہ گایا۔ ہاں ہاں۔ تے کافی مینوں داد ملی کہ ایڈے وڈے طبلے نواز دے نال اک چھوٹا جیہا بچہ گایا۔ ہاں ہاں۔ اور بہت اچھا گایا۔ تے کنی عمر سی اودوں تہاڈی؟ میری اودوں عمر کوئی 20 کو سال ہوئے گی۔ اچھا، ٹھیک ہے۔ 19-20 سال ہوئے گی۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ ہاں ہاں۔ اچھا، استاد جی، تسی ماشاءاللہ پہلے ہی ترانہ گایا اور راگ درباری۔ ہاں جی۔ پہلے تے دسو کہ راگ درباری دا ویلا کی ہے اور راگ درباری راگ جیہڑا ہے، ایہدے بارے سانوں کچھ دسو۔ ہاں، اصل سر، ایہہ جیہڑا راگ درباری نا، اکبر بادشاہ دے دربار تے بہت زیادہ گایا گیا۔ اچھا۔ ویسے ایہدا ناں تے کرناٹکی کانہڑا ہے۔ کرناٹکی کانہڑا؟ کانہڑا، ہاں جی۔ اچھا۔ تے اوہ اکبر بادشاہ دے دربار تے بہت زیادہ گایا گیا، اور اوہ گایا گیا نا، ہاں ہاں۔ اوہناں نے کہہ دینا کہ اوہ جو دربار پہ راگ گایا جاتا ہے، وہ سنائیں ذرا۔ بڑے بڑے گائک اس راگ دے وچ، یعنی کہ نا، اوتھے اوہناں دا گانا بجانا کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ترانہ جیہڑا اس دے وچ تسی گایا؟ ترانہ جیہڑا ہے، ترانہ تروٹ تروٹ گائیکی، ہاں ہاں۔ اوہ حضرت امیر خسرو دی ایجاد ہے۔ اچھا۔ اوہ وی جیویں تانا دیرے نا دھم، ہاں ہاں۔ تانا دیرے نا، ہاں ہاں۔ دھیم تانا دیرے نا۔ ہاں ہاں۔ ایہدے وچ وی یعنی کہ نا سمجھ لو کہ جیویں اسی عارفانہ کلام ہوندا ہے۔ ہاں ہاں۔ ایہہ یعنی کہ نا عارفانہ کلام۔ ہاں۔ اسے طرح اوہ ترانے دی شکل وچ اوہناں نے، تے بڑے بڑے گائک جیہڑے نیں اوہ خیال گائیکی دے وچ، ایہنوں خیال گائیکی دا اک حصہ ہے۔ ہاں ہاں۔ ترانہ جیہڑا۔ ہاں۔ اچھا، استاد درباری صاحب، پہلا جیہڑا تسی ترانہ گایا، جی جی۔ استاد بھلی خان دے نال، ہاں جی۔ اوہدے چوں کچھ لائناں یاد نیں؟ ہاں جی، ہاں جی۔ جی، بسم اللہ، عطا ہووے۔ سنا دو۔